مفسرین کرام فرماندے نے کہ ہر نبی نو یہ صورتحال پیش آئی کہ جدوں انہاں نبوت دا اعلان کیتا ہے نبی نے تے او پنڈ یا قوم یا اس نبی دی جڑی امت ہوندی سی وہ 4 طبقیاں تے مشتمل ہوندی سی، 4 ذہنیتاں کہہ لو، 4 طبقات۔ مورخ کہندے نے کہ پہلا طبقہ جڑا ہر پیغمبر نو میسر آیا ہے وہ جدوں اپنی قوم وچ اعلان کردے سن بھی پنڈ والیو میری قوم میں اللہ دا نبی ہاں، میں خدا دا رسول ہوں، تے اہل علم کہندے نے کہ اس پنڈ وچ یا اس قوم وچ کچھ خوش نصیب ایو جے ہوندے سن جڑے دوجی گل نہیں سن کردے، سندے ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سن۔ ایک تک لیکن یہ تھوڑے سن، یہ لوگ بہت تھوڑے سن کہ جدوں نبی نے آخیا نا میں اللہ دا نبی جے تو او خوش نصیب کہندے نے تسی اللہ دے نبی ہو تے بسم اللہ کرو نبی ہو تے کلمہ پڑھا کے اپنا امتی بنا لو۔ یہ پہلا طبقہ ہے۔ اس طبقے نو اللہ تعالیٰ قرآن مقدس فرماندے نے صدیقین، او لوگ جڑے اللہ تعالیٰ دے نبیاں دی نبوت دی تصدیق کردے سن، صدیقاں دی جماعت۔ وہ جڑا قرآن وچ اللہ نے جمع دے سیغے نال فرمایا ہے نا، صدیق ایک نہیں، فرمایا صدیقین، بہت نے صدیق۔ چنانچہ قرآن مقدس دی آیت اللہ کریم فرماندے نے من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ کریم نے فرمایا جڑا اللہ تے اللہ دے رسول دی اطاعت کرے گا قیامت والے دن اللہ انہاں خوش نصیباں نو نبیاں تے صدیقاں دے نال اٹھائے گا۔ صدیقین یہ جمع دا سیغہ ہے۔ صدیقین او خوش نصیب لوگ سن جنہاں نے نبیاں دی نبوت نو پرکھیا نہیں، عقل دے ترازو تے تولیا نہیں، بلکہ نبی دی زبان حق ترجمان تو جدوں سنیا تو انہاں کہا بسم اللہ کلمہ پڑھاؤ تے غلام بنا لو۔ اے نے صدیقین ہر نبی نو ایک یا 2 یا زیادہ یہ ملتے رہے۔ حضور سرکار دو عالم نو بھی یہ طبقہ ملے ہے، ساری سرکار نو بھی، جنہیں سب تو پہلا کلمہ پڑھیا نا حضور دا، خواتین وچوں او بی بی خدیجہ الکبریٰ، حضور دی زوجہ مکرمہ، حضور دی حرم محترمہ، ام المومنین سیدہ خدیجہ الکبریٰ۔ وہ بخاری دی روایت ہے نا، جدوں حضور نے فرمایا خدیجہ میں حرا وچ گیا، اتھے ایک فرشتہ آیا ہے تے میں جدھر نظر اٹھانا سا جبریل نظر آوندا سی، جبریل آیا میرے تے سنو ام المومنین دی گل۔ ام المومنین نے آخیا یا محمد صلی اللہ علیہ وسلم تسی سچے تے سچے انسان ہو، صادق القول، سلیم الفطرت، حلیم الطبع، غریب نواز، یتیم پرور، صادق تے امین۔ تواڈے ورگا کوئی انسان ہونا ہے کہ جے جبریل نے تواڈے تے نہیں آنا تے اور کہڑے ماں دے لال تے آنا سی؟ ام المومنین نے آخیا کلمہ پڑھا کے مینوں اگے ہی باندھی سن، کلمہ پڑھا کے اپنی امتی بھی بنا۔ اے خدیجہ الکبریٰ، سیدنا صدیق اکبر
بزرگاں وچوں بچیاں چوں مولا علی، غلاماں وچوں زید بن حارثہ، اے لوگ نے صدیقین سن دیں صدیقین انہاں سارے صدیقاں وچوں ہر نبی دا کوئی نہ کوئی صدیق ہے، ہر نبی دی کسے نہ کسے تصدیق کیتی جو بنیا صدیق، لیکن کملی والے دا جڑا صدیق ہے انہاں نوں کہندے نے صدیق اکبر۔ صدیق ہر نبی نوں ملے نے، لیکن یہ او صدیق ہے جڑا ساریاں صدیقاں وچوں وڈا صدیق ہے، صدیق اکبر سب صدیقاں وچوں وڈا صدیق۔ کیوں؟ دل والیاں آکھیا کہ جدی تصدیق کیتی ہے نبیاں وچوں وڈا نبی ہے، جدی تصدیق ابو بکر نے کیتی وہ نبیاں وچوں وڈا نبی، تے تصدیق کرن والا صدیقاں وچوں وڈا صدیق، جدی جدی نبی پاک نال نسبت ہو گئی وہ وڈا ہوندا گیا ہے۔ صدیقاں وچوں صدیق وڈا تے امتاں وچوں محمد مصطفیٰ دی امت وڈی ساریاں۔ ایک طبقہ تے یہ نا جڑا سن دے کلمہ پڑھ لیندے سن، ایک طبقہ دوسرا وہ سوچی پہ جاندے سن بھئی اس بندے نے گل کی کیتی میں اللہ دا نبی ہاں، پھر وہ غور کرتے سن، غور و فکر کرتے سن، منیے کہ نہ منیے وہ متذبذب ہو جاندے سن، سوالات انہاں دے ذہناں چ جنم لیندے سن۔ او پھر پیغمبراں دی تعلیمات، نبی دا اٹھنا بہنا چلنا پھرنا، او دا واز نصیحت گفتگو او دے تے دھیان رکھدے سن بھی کی کہندا ہے، او غور کردے سن۔ جدوں ویکھدے سن بھی نبی دی صداقت تے دیانت تے امانت تے بندہ پروری تے ماحول دی سچائی تے تعلیمات دی عظمت، وہ جدوں ویندے سن اللہ پاک انہاں دیاں دلاں دیاں کھڑکیاں کھول دے سن، وہ بھی کلمے پڑھ کے مسلمان ہو جاندے سن۔ چنانچہ حضور نال انج ہویا ہے نا کہ آہستہ آہستہ اہل مکہ جیوں جیوں سرکار تے غور کردے سن اللہ تعالیٰ ایمان دی توفیق دئی آوندا سی۔ دوسرا طبقہ ہے کہ او غور کرتے ہیں پھر نبی دی حرکات و سکنات ہوتے۔ تیسرا طبقہ غور کرن دے بعد بھی جڑے کہندے سن کہ بھئی جو مرضی ہو جائے اساں تانوں تسلیم نہیں کرنا۔ تیسرا طبقہ ضدی طبقہ، ضد تے جڑے تساں دیکھیا ہونا کئی مزاج ایسے ہوندے نے حق نو حق سمجھدیاں ہوندیاں بھی نہیں مانتے، حالانکہ اندر ضمیر دی جنگ ہوندی ہے، اندر دا سوال جواب ہوندا ہے، کئی مرتبہ ضد وچ آ کے سچی گل دوجے دی نہیں مانتے، کہیں یہ ضدی لوگ ہوندے نے۔ یہ جڑے جھگڑالو تے ضدی تے بحث کرنے والے لوگ نے جڑے نکی نکی گل تے بحث و تمہیس و جنگ و جدل تے آ جاندے نے، انہاں نوں منان واسطے اللہ پاک نے پھر اپنے نبیاں نوں معجزے عطا فرمائے۔ معجزہ، معجزہ ایک ایسی طاقت ہے، معجزہ ایک ایسی دلیل ہے کہ ضدی لوگ، جھگڑالو لوگ، اکھڑ جھگڑالو تے ضدی جڑے نبیاں نوں نہیں سن مانتے، پھر نبی ماں فوق الفطرت کوئی کارنامہ کوئی یہ وجہ کام کر کے وکھاندے سن کہ کئی ضدی لوگ انہاں دیاں دلاں دے کفل ٹوٹ جاندے سن، ضدی لوگ بھی نبیاں دے قدماں چ ڈگ کے کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے سن۔ یہ معجزہ ہر نبی نو اللہ تعالیٰ نے عطا فرمایا۔ اچھا دوجی گل تے پھر ایک چوتھا طبقہ وہ سی جڑا نبی دا معجزہ ویکھ کے بھی کلمہ نہیں سی پڑھدا، تے قرآن وچ اللہ کریم نے ارشاد فرمایا کہ اے او لوگ نے جنہاں دیاں دلاں تے کناں اتے اساں بدبختی دیاں موہراں لا چھڑیاں نے، انہاں نہیں مننا، انہاں مننا ہی نہیں۔ اللہ کریم فرماندے نے اساں بدبختی دیاں موہراں لا چھڑیاں نے، انہاں نہیں مننا۔ پاویں نبی معجزہ وکھائے تے پاویں نبی انقلاب پیدا کرے،
تے پاویں نبی جو بھی اثرات مرتب کرے یہ نہ مننا ہی نہیں۔ چوتھا طبقہ ہے بد نصیب طبقہ، سب نالوں پیڑا طبقہ ہے چوتھا طبقہ، جڑا نبی دے دلائل اور معجزے ویکھ کے بھی نہ منے، تے سب نالوں عظیم طبقہ ہے پہلا طبقہ جڑا نبی دی زبان تے یقین کر کے کلمہ پڑھ کے مسلمان ہو جائے۔ پہلا طبقہ خوش نصیباں دا ہے، چوتھا طبقہ بد نصیباں دا ہے۔